السلام علیکم، کیا حال چال ہے سوہنے، ٹھیک ہو؟ لو جی، سب سے پہلا بات، سب سے پہلا کام، اگر آپ لوگ چینل پہ نئے ہیں تو چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو لائک کریں، شیئر کریں، کمنٹ کریں، اور شیئر کن کے ساتھ کرنی ہے؟ اپنے دوستوں، عزیزوں، سب کے ساتھ شیئر کرنی ہے یار، ٹھیک ہے۔ چلیں آگے بڑھتے ہیں۔ آج سب سے امپورٹنٹ کام یہ ہے کہ جی آج گاؤں جانا ہے۔ کل گاؤں سے جی بلاوا آ گیا تھا کہ بھائی جان صبح جو ہے نا 9-10 بجے کے درمیان گاؤں آ جانا ہے آپ نے۔ اور 9-10 بجے کے درمیان میں کیا، ابھی میرے خیال سے کوئی 10:15، 10:30 ہو گئے ماں جی، 10:15، 10:30۔ میں لیٹ تے ہو ہی گیا کہ میں اٹھیا تے ہن میں باہر جا کے دیکھیا بابا جی، باہر فل دھپ ہے تے گرمی فل اخیر دی ہے۔ ماں جی کوئی ناشتہ بنا دیو، کوئی چائے وغیرہ بنا دیو، میں جانا اس توں بعد۔ تو جی میں دکھاتا ہوں، پہلے میں اندر چلا گیا، اتنی کہ زیادہ اخیر گرمی، اوئے ہوئے ہوئے ہوئے۔ بعد چ پتہ نہیں کی بننا ہے۔ چیک کرو بس، اتھے ہی، اگے نہیں جانا آپاں، اتھے ہی چیک کر لو تسی۔ اوئے ہوئے ہوئے۔ گرمی نے انیاں دھوڑاں کڈھیاں پئیاں تے ہجے گرمی آنی ہے، ہجے تے گرمی آئی نہیں ہے، گرمی آ گئی ہے تے لیکن ہجے گرمی مزید آنی، ہجے تے شروعات ہے۔ ایہہ تے جی ٹریلر ہے تے ٹریلر توں بعد دیکھو کی بندا۔ ماں جی تسی جانا؟ کیوں؟ اٹھو یار، تسی وی لا لو چکر، 2 منٹ فریش ہو جاؤ گے، شام نوں واپس آ جانا آپاں۔ نہیں، نہیں، میں رکھو نہیں، اوتھے گرمی بڑی ہوندی، میری اگے طبیعت سیٹ نہیں ہے۔ گرمی بہتی ہو جاندی پنڈ؟ گرمی، طبیعت بڑی نہیں، اگے نہیں سیٹ۔ اگے نہیں سیٹ طبیعت؟ کی ہویا طبیعت نوں؟ پیر بڑے درد کردے۔ پیر درد کردے تے پیر جدوں ترو پھرو گے تے پیر فریش ہو جانے، دیکھیا جی۔ ہن صبح گھنٹہ تاں تری پھری نے، ہور کی۔ اوتھے جا کے تہانوں مربے لے کے جانے، اوتھے جدوں تسی وٹاں دے اتے ترے آ، انج انج بھجنا تسی، دو واری کھالا ٹپیا تے پیر تہاڈے بالکل ایں فٹ۔ عمر ہن لنگھ گئی۔ وٹاں والی عمر ہو گئی۔ چلو جلدی جلدی ناشتہ بنا دیو مینوں، تے ناشتہ کر کے تے فیر نکلدے آں۔ ناشتہ بنا دیو مینوں، منٹ مارو، ٹائم واہوا لیٹ ہو گیا۔ تے اس توں بعد فیر چلدے آں جا کے۔ کم جیہڑے نا مینوں واہوا سخت لگ رہے نیں، کیونکہ جس طرح مینوں آرڈر آیا سی نا۔ صبح 8 وجے اٹھایا سی۔ 8 وجے مینوں اٹھایا تے ہے سی، لیکن ادوں مینوں نیند دے وچ، میں تہانوں دسی جانا، مینوں یاد ہی نہیں آیا۔ ماں جی مینوں صبح 7:30 وجے کہندے میں تینوں اٹھایا سی کہ صبح ٹھنڈے ٹھنڈے چلا جا، لیکن میں نیند دے وچ سی، مینوں پتہ ہی نہیں کہ مینوں کسے نے اٹھایا، کسے نے اٹھایا، مینوں یاد وی نہیں۔ میں سوچن دی کوشش کیتی کہ مینوں اس ٹائم کسے نے اٹھایا کہ نہیں، لیکن ذہن چ میرے پورا ہے ہی نہیں کہ مینوں اٹھایا سی۔ چلو اٹھ جاؤ، ناشتہ بنا دیو، منٹ مار لو۔ مر لو نہیں، منٹ مار لو، مر لو۔ اٹھ پو، اٹھ پو، اٹھ پو، منٹ مارو۔ ایتھے محلے والیاں نے اٹھ کے آ نا، اوہناں نے کہنا جیویں چیکن ڈیا، محلے والیاں نے ناشتہ بنا کے دے دینا مینوں۔ اٹھ پو، منٹ مار لو۔ ہائے۔ ہیں؟ ناشتہ مینوں جو مرضی کرا دیو، اک روٹی لا دیو مینوں، کوئی بریڈ دے دیو، جو مرضی دل کردا دے دیو۔ اوکے کرو۔ ہاں جی، تے ماں جی دے پاؤں چ ہوئی ہوئی سویلنگ۔ ماں جی کہہ رہے نیں کہ پتر ناشتہ آپے کر۔ اچھا، اک آنڈا پھڑاواں، دو؟ دو پھڑا ہاں، اک کی آنا ہے۔ میں کہیا چلو تسی بیٹھے رہو، میں آپے ہی کر لیساں سارا کچھ۔ یہ پکڑیں ماں جی۔ نمک مرچ والی نکی ڈبی۔ یہ جلدی، ماں جی کا سٹائل چیک کریں، یہ دیکھیں، چمچ دیا نا، چمچ سے انڈا نہیں توڑتے، انڈے کے اوپر انڈا مار کے نا، یہ دیکھیں، آئے ہائے ہائے۔ انڈا بھی آج مجھے مزے کا کرسپی کرسپی سا لگ رہا ہے، اندر سے نکل رہا ہے۔ کوئی سپیشل قسم کا انڈا ہے یہ۔ یہ شتر مرغ کا انڈا ہے، شتر مرغ کا۔ سونے دی مرغیاں نے دتا۔ سونے دی مرغی نہیں، شتر مرغ دا انڈا۔ ایہہ شتر مرغ دا انڈا، شتر مرغ دا۔ تہانوں پتہ، کدی کھادا پہلے شتر مرغ دا انڈا اج توں پہلے؟ ادھر میری چاہ نہ سڑ جے۔ چائے بن کے ہو گئی ہے ریڈی، ٹھیک ہے۔ چائے ہماری بن کے ہو گئی ہے ریڈی۔ ابھی انڈے کرتے ہیں فرائی، فرائی، فرائی۔ یہ آ گیا ہمارا بریڈ۔ پھر کرتے ہیں ناشتہ اور اس کے بعد نکلتے ہیں جلدی سے۔ ڈونگا کدھر گیا؟ ہیں؟ ڈونگا؟ ڈونگا کی کرنا؟ چاہ دے وچ مارن لئی۔ ویسے اوویں چک کے ہلا لا، میں اوویں ہلا کے آئی ہاں۔ تسی اوویں ہلا لئی نا، میرا اونا ایکسپیرینس نہیں ہے۔ او بھائی جان دھون والا وا۔ دھون والا۔ یہ ایک رات کا نان پڑا ہوا تھا، رات کا نان پڑا ہوا تھا، یہ میں نے لگایا اس کے ساتھ ایک جگاڑ۔ جگاڑ کیسے؟ یہ دیکھو، نان کے اوپر تھوڑا سا پانی ڈال کے پہلے، اوئے، پہلے اس کو ڈالا جی۔ گھیو تھوڑا پانا۔ گھیو تھوڑا ہی پایا، پانی پا کے تھوڑا جیہا بابا جی نان نوں تے آپاں وچ سٹ دتا، اوہدے وچ پا تا گھیو۔ نان ہو گیا ہن فریش خستہ دوبارہ۔ کدی کسے نے پرانا نان ٹرائی کیتا؟ ایہہ دیکھو، بھرا تہاڈا جیہڑا نا کوکنگ وی کر لیندا۔ ایہہ نہ ہووے ہن مینوں نا کڑیاں دے رشتے چھڈ کے تے منڈیاں دے رشتے ہون لگ جان۔ اوہ کہن جی منڈا سارا کچھ ہی کر لیندا۔ ایہہ، اک منٹ۔ ایہناں نوں پا دینا۔ اسیں جی دو بندے ویکھو مل کے تے اک ناشتہ بنا رہے آں۔ ماڑے جیہے بندے بھائی، کی کریے۔ آئے ہائے ہائے ہائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، دیکھو کیسے گول ٹکی بنائی ہے بھائی نے اپنی گول ٹکی۔ انڈے دی اینی گول ٹکی کدی کسے منڈے نے بنائی اے؟ بڑھیاں تے بنا ای لیندے، کدی کسے منڈے نے بنائی اے؟ کمنٹ سیکشن چ دسنا۔ چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او یار، پچھوں نہ بولیا کرو تسیں، سارا سسپنس ای خراب کر دتا میرا۔ شاباش اے تہاڈے لو۔ چلو یار، فیر وی دس دے کدی کسے منڈے نے بنائی اے کہ نہیں۔ A few moments later. ماشاءاللہ، چیک کرو جی، ناشتہ اپنا تہاڈے بھرا نے آپ تیار کیتا تے ناشتہ بن کے ہو گیا ریڈی۔ نال آ گئے اپنے انڈے تے نال اپنا خستہ کوئی 4 ہفتے پرانا نان تے نال اپنے آ گئے نیں بریڈ۔ کی کر کے رکھ دتا ماں جی؟ پہلاں کی کہہ رہے نیں؟ کی کیتا؟ کچولا جیہا مار۔ آ پہلے چنی تانہہ کرو۔ کی کر کے رکھ دتا ماں جی، کی کہہ رہے نیں؟ کچولا جیہا مار کے میں رکھ دتا۔ یار دیکھو، ایڈا ٹائٹ میں ناشتہ بنایا، ٹھیک اے، تے ہجے کچولا مار دتا۔ لو شاباش۔ مطلب شکر تے ادا کرنا ای نہیں کہ پت نے ایڈا سوہنا کم کیتا اے۔ تسیں آودا بریڈ کھاؤ، میں آودا ایہہ کھا لینا، گل ختم۔ اوکے کرو۔ میں تہانوں چیک کر کے دساں ایہہ کڈا سوہنا بنیا۔ ایہدے وچ ٹھنڈا ای اے، بالکل وی مزیدار تاں نہیں اے۔ اوہ تاں مینوں اگے پتا وا، ویکھن ڈیا جیہڑا پچھاں۔ میں سچی، میں ایتھے انج پونی چکی وچوں، میں پونی کپ تے۔ چکن نال بھلا تسلا ڈگدا سی۔ نہیں، نہیں، میں تہانوں دسدا، ایہہ ایس طرح سی، ایس طرح۔ میں پونی چکی تے میرا ایتھے ہتھ وجیا، ہتھ وجیا ایتھوں تے ایہہ انج ہویا، آہ جیہڑا چن چڑھ گیا سارا۔ چل ہن ایہنوں چٹ لا۔ میں چھڈ کے کتھے جاواں؟ کپڑے وی سارے گندے ہو گئے نیں۔ مینوں اگے پتا جیہڑا چن چڑھیا ہویا چن۔ میں سپیڈ نال نکلن لگا سی، میں کہیا پنڈ نکلدا، چاہ دے دو گھٹ بھر لواں، چلو ہیں، تے چاہ دے دو گھٹ تسیں ایسے بھرائے۔ بھرے گئے، تسیں نظر لا تی میری چاہ نوں۔ میں تاں تینوں ویکھیا وی نہیں سی۔ تسیں ویکھیا، تسیں انج کانی جیہی کر کے ویکھیا کہ آودا کپ پی کے ہن دوبارہ پیتی جاندا۔ بدتمیز نہ ہویا تاں۔ شرم تاں نہیں آؤندی؟ چن چڑھ گیا۔ ہن ایہدا کرنا کی، ایہدا حل کی اے؟ اوہ توں کدے سدھا کم کیتا وی اے؟ کم جیہڑا وی کرنا، کچولا ای مارنا ہوندا لازمی، کھلارا ای مارنا ہوندا۔ ہن ویکھ، سلیب تے وی چاہ، چلھے تے وی چاہ، تھلے زمین تے وی چاہ۔ یار ویکھو، اینی صفائی چنگی نہیں ہوندی، ٹھیک اے؟ کدی کدی گند وی گھرے ہونا چاہیدا وا۔ اوہ صفائی، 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 صفائی توں گند اکیا جے، گند توں دماغ میرا، صفائی توں دماغ اکیا پیا سی کہ ہر ویلے گھر صاف کیوں رہندا؟ انج کر ہاں، فیر تسلا چاہ دا پکا کے سارے ایتھے ڈول دے تے فیر پونجھ لئیں۔ چلو ہن تاں میں جانا پنڈ، ٹھیک اے؟ تے فیر میں آ کے جیہڑا نا ایہہ تہاڈی جیہڑی نا، فرمان جیہڑا ایہدے نا پھڑ لواں جُتی تے ماراں تیرے سر۔ واپسی آ کے ایس فرمان تے نا عمل پذیر کردے آں، ٹھیک اے؟ یس کر دینے ایہنوں، واپسی آ کے ایہنوں فرمان نوں جیہڑا نا آپاں ڈن کر دینا۔ تے ہن جیہڑا فیر ایہہ پونجھ پانجھ لیا جے۔ اوکے کرو، میں چاہ پی لئی، اللہ دے حوالے۔ سر تے پیار دیو، میں چلاں فیر۔ ایہدے نال مگروں گھول گھلائیاں کردے رہیا جانا۔ اینا توں مینوں ستایا اے نا۔ استغفراللہ، میں تہانوں ناشتہ کرایا، میں تہانوں چاہ پکا کے پیائی، میں تہانوں آنڈے بنا کے کھوائے، میں تہانوں نان گرم کر کے کھوایا، میں تہانوں بریڈ دتے۔ چاہ میں گرم کر کے دتی، آنڈا میں گھول کے دتا وا۔ ایہہ ویڈیو دے وچ سارے بھین بھرا ویکھ سکدے نیں کہ کیہنے سارا کجھ کیتا۔ ہتھ لا لیا تے ہن توں سارا کجھ کیتا، سارا کجھ کیتا، سارا کجھ کیتا۔ ڈرامے بڑے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ہن چلو آ کے میں کر دیاں گا انشاءاللہ۔ آ کے کر دیاں گا۔ چلو، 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 چلو جی، کافی زیادہ لیٹ ہو گیا میں۔ زیادہ ای لیٹ ہو گیا۔ چلیے ہن پنڈ، تے پنڈ چل کے اس توں بعد فیر ملدے آں۔ بسم اللہ۔ ہائے۔ بسم اللہ۔ چلو جی، چلیے۔ لو جی، پنڈ نوں جاندی راہ ورگا اے۔ او جی، ایہہ بنا رہے نیں پیر بھائی جی نا۔ ایس طرح بنھدے نیں جانوراں دے پیر، بندیاں دے تے بنھدے ویکھے ہون گے تسیں۔ او تیری خیر۔ بوہتا نیڑے ہو کے بناواں گا نا، ایہدے خون نکل آیا، کچا چھلیا گیا۔ کوئی رولا نہیں، کوئی رولا نہیں، کھو جائے تاں کجھ نہیں ہوندا۔ اوہ کچا چھلیا گیا تے تھوڑا جیہا تاں نکلیا۔ کی ایہدے نہیں لگدا۔ لنگاؤندی سی ایہہ؟ لنگاؤندی نہیں سی، پیر ای بڑے خراب ہوئے سی ہیٹھوں تے چڑھے۔ میں تہانوں تھوڑا جیہا زوم کر کے وکھانا کہ انج بنھدے نیں پشوآں دے۔ ایہہ چیک کرو۔ بندیاں دے تسیں گھرے بنا لیندے نا، پشوآں دے انج بنھدے نیں۔ ایڈا وڈا نیل کٹر ہوندا اے۔ تے جے کسے دے نہ بنھدے ہون تے دس دیا جے۔ بھائی بنا دین گے۔ انج لتاں وی چل جاندیاں ہوندیاں نال۔ آہ جیہڑیاں دو لیاندیاں پٹھاں نویاں۔ لو جی، ایہہ دو نویں جانوراں دا اضافہ ہو گیا۔ آندیاں ہی گھرے اک نواں سرپرائز ملیا۔ ٹھیک اے، دو نویاں دا اضافہ ہویا۔ باقی ہن چلدے آں گھر نوں تے فیر ملدے آں۔ السلام علیکم۔ ماں جی، کیویں نھیرا کیتی بیٹھے جی؟ اوہ لائٹ چلی گئی آ تے اوہناں نے لائٹ چلی گئی؟ سب توں پہلے بوہا تے کھولو۔ لائٹ ہی نہیں ہیگی۔ السلام علیکم۔ کی حال نیں؟ ٹھیک او؟ فٹ فاٹ جی؟ توں بڑا لیٹ آیا، گرمی۔ لیٹ یار، ہن نا اوہ میں ستا اٹھیا جدوں تے ناشتہ کیتا، تے ناشتہ کرن توں بعد اوہنے چر نوں گرمی، اوہ دھپ بڑی ہو گئی سی۔ ہن میں تے اٹھدا لیٹ آں، ہن تسیں سویرے سویرے اٹھنا۔ ایسے واسطے فون کیتا وی صبح صبح آئیں، گرمی بہت ہو جاندی اے۔ تے ہن مینوں نہیں سی نا پتہ کہ اینی زیادہ گرمی ہونی اے۔ ہن توں آؤندا گیا تے لائٹ وی چلی گئی آ۔ چلو کوئی نہیں، تسیں اندر بیٹھے، ایتھے برانڈے چ نہیں بیٹھے؟ سولر والا پکھا چلن ڈیا۔ بیٹھی، مینوں اوتھے بہت گرمی لگدی زیادہ۔ تے پکھے چلن ڈئے سی اوتھے سگوں۔ پکھے تھلے وی تتا ہی سیک آؤندا، اس واسطے نا میں، آہ ویکھ، آہ میرا پکھا ٹھنڈا ایتھے۔ آہ پکھا۔ ہاں، ٹھنڈا۔ سولر والے پکھے باہر چھڈ کے، ٹھیک اے، برانڈے دے وچ ہن ایتھے بیٹھی امی آ کے، بوہا بند۔ سیک نہیں آؤندا باہر نا، بہت ہی گرمی دا نا آؤندا سیک جیہا۔ تے آہ بوہا کھلا، ایدھروں دی ہوا۔ ایدھر سو ٹھنڈا۔ ایہہ جی ساڈا نا کمرے دے وچوں پرے رستہ اے، ایدھر ساڈی حویلی اے، ٹھیک، میں وکھایا سی تہانوں شاید۔ تے ہن روشنی بڑی زیادہ باہر، اوہ باہر ساڈا نا دوسری گلی چ دروازہ اے۔ ایہہ حویلی کی بیک تے احاطہ، ایہدے چ دانا پھکا آ جاندا ساڈا۔ ایہہ جیہڑا نا دانے پھکا، ایہہ کی؟ میں تاں دانے پواؤن آیا سی۔ شاباش۔ آیا نہیں گا تے فیر اوہدے منڈے نوں لے آ سلمان عمران۔ اچھا۔ کم کرن والے نوں۔ میں تاں دانے پواؤن لئی آیا سی تے میں تاں دانے، ماشاءاللہ لے۔ پاپو وچ کھا تے ڈرم بھر دتے آ۔ بھڑولے بھر تے ڈرم بھر دتے نیں۔ ماشاءاللہ جی لے۔ ایہہ جی اپنی کنک ماشاءاللہ۔ کوئی ایہہ بورے بھرے پئے نیں، ایہہ بوریاں دا ڈھیر لگیا پیا، ایہہ ڈرم بھریا پیا، دو بھڑولے بھر گئے نیں۔ اللہ اکبر۔ لو جی، ایہہ کنک اپنی نکلی ماشاءاللہ۔ موٹی اے کنک ایتکی تے، ایتکی تے کنک ماشاءاللہ موٹی اے۔ چیک کرو، میں تھوڑے دانے کر کے وکھانا تہانوں۔ نہیں نہیں، میں تہانوں دسدا، اوہ پتہ کی سی اودن ہویا؟ جیہڑا میں پہلے سٹا بھوریا سی نا، اوہ میں تھلوں چکیا سی تے اوہ سٹا سی ڈگی ہوئی کنک دا۔ اوہ دانا تاں نکا سی۔ بعد جدوں میں بھری چوں پھڑ کے بھوریا سی نا، اوہ میں ویڈیو نہیں سی بنائی، بھری چوں جیہڑا میں پھڑیا تاں توڑیا سی نا، اوہ موٹا سی سٹا۔ ماشاءاللہ جی۔ ایہہ ساڈا نا دانے پھکے والا کوٹھا اک، تے جیہڑے زمیندار اوہناں دا ہوندا اک کوٹھا جیہڑا نا وڈا سارا دانے پھکے واسطے۔ تے ایہہ ساڈا دانا دونا تے واہی دا سامان، ایہہ سٹور روم اے۔ تے دھپ چیک کر لو بھائی جی تسیں، دھوڑاں کڈھی کھلوتی۔ ایہہ پٹھی وی اے لائی۔ ہائے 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 ہائے۔ ایہہ ویکھو لے، منجے منجے کڈھ کے سارے ایدھر سٹے پئے نیں، کیونکہ اوہ اوتھے اوہ سی نا سین، دانے سٹنے سی، تاں کر کے حساب کتاب لایا پورا۔ ماشاءاللہ، چلو اپنا فائدہ ہو گیا، میری تے بچت ہو گئی۔ فیر میں ویسے سوچن ڈیا سی، میں کہیا میں جاندے ہی پھس جانا تے میرے کول شام نوں اٹھیا کوئی نہیں جانا، کھلیاں پے جانیاں۔ تیری امی نے بچایا تینوں۔ بچا تا مینوں؟ بچا دتا میں۔ بہت بہت شکریہ آپ کا۔ میں کہیا میرے پت نے گھبرا جانا، گرمی بڑی۔ گھبرا جانا۔ اوہ منجے منجے سارے پرے اودھر سٹے پئے تے اوہ کان کون نہ پے جان۔ سویرے آوے گی نا زنارا تے اندر دانے دونے چک کے ایتھے دھوا کے نا، موٹر چلا کے تے فیر اوہناں نوں جھاڑ پونجھ کے ایتھے رکھ کے، کولر پکھا رکھ کے، بیڈ ڈاہ کے فیر میں ایتھے سونا۔ لے، اوہ ایتھے آ کے سونا کرنا، میں ایتھے سونا۔ لو جی، کہندے اندر ٹھنڈا تے میں ایتھے آ کے سویا کرنا۔ اوہ اندر بہت بہت ٹھنڈا تے اے سی نالوں وی ٹھنڈا۔ اے سی نالوں وی ٹھنڈا؟ ہاں۔ اچھا، اوہ اس توں ٹھنڈا کیونکہ اک نا باہر نم اے تے چھاں رہندی، دوسرا ایہہ کہ اوہ نا اوہنوں اوہ اک باری جیہی اوہ وی ٹٹی جیہی تے ہوا شوا کجھ دو پاسیوں ہوا آؤندی۔ جالی ماڑی جیہی ٹٹی۔ جالی ٹٹی اے نا تے ہوا اودھروں باری تھانی ہوا اودھروں بوہا ایدھروں بوہا تے ہوا اوہنوں نا چوویں پاسیوں آؤندی، سارے پاسیوں آؤندی۔ اگے وی تیرے سامنے اوتھے ہی پیندے ہوندے سی گرمی دے وچ۔ اسیں نکے ہوندے وی بہتا نا ایدھر گرمی جو بتی بُتی چل جانی تے اوتھے پینا، اندر جیہڑا تھوڑا ٹھنڈا، گرمی نال مینوں تے پسینہ آئی جاندا۔ ماشاءاللہ۔ مبارک ہووے۔ اللہ تہانوں تندرستی دیوے، تہانوں دیوے زندگی۔ مبارک ہووے، مبارک ہووے۔ اللہ ہن کھانے نصیب کرے۔ نصیباں چ کرے۔ آمین۔ میرے پتاں نوں زندگی والے کرے، بہت دتا۔ ہن کھلے رکھ کے ونڈ دینے وچوں اک واری۔ ونڈنے نیں، 5-6 من ونڈن واسطے رکھے۔ ہاں، تے باقی عشر عشر کڈھنا اے تے باقی ونڈنے نیں۔ اللہ تہانوں عمر دراز کرے، اللہ اینا ہی دیندا رہوے، میں دعا منگدی رہنی۔ تے باقی جیہڑے دھیاں پت ویکھن دے اوہناں نوں وی۔ کسے چیز دی کمی نہ دیوے، تہانوں وی رب تعالیٰ بہت دیوے۔ میری دعا نال اللہ تعالیٰ تہانوں کسے چیز دی کمی نہ دیوے، انشاءاللہ تعالیٰ۔ اللہ انج ہی دیندا رہوے۔ آمین۔ چلو جی، ہن اسیں جیہڑا محنت کرن والا بچہ کدی بھکھا نہیں مردا۔ ہن اسیں آپدا پیار محبت کر لئیے، ہیں؟ ہاں جی۔ بعد چ اسیں ملدے آں۔ لیٹ آن کے نا تے فیر ماں نوں جپھیاں جپھیاں، فیر جپھیاں جپھیاں پا لیندا، واریاں پوریاں کر لیندا۔ چلو ہن اسیں بعد چ ماں ناراض نہ ہو جے۔ تے ہن یار میں ہو گیا بس، ہیں، کی کریے فیر، میں ہر تھاں تے لیٹ ہو جانا۔ Later. ہاں جی ماں جی، اپنی تے کنک کنک ماشاءاللہ کنجی گئی ہے ساری۔ ہاں جی، آہ نا سنبھال سنبھول لئی آ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ کھانی نصیب چ کرے۔ آمین۔ جنہاں دیاں نہیں نکلیاں اوہ وی کڈھ لین۔ ہن تاں اللہ تعالیٰ نے موسم صحیح لایا ہویا۔ ہاں۔ تے ہن تاں دھڑا دھڑ لوکی کڈھی جاندے، رات سویر لگیاں مشیناں، ہن کوئی پریشانی نہیں ہنیری دی تے بارش دی۔ تے ہن تاں ٹھیک ٹھاک نکلی جاندی۔ ماشاءاللہ ساڈی کنک شنک نکل گئی ہے، بالکل سانبھی گئی۔ مینوں سدیا تے دانے دونے پاؤن واسطے سی، لیکن ایہہ ہے کہ مینوں ماں جی نے دے دتا، کی دے دتا ہے؟ سرپرائز۔ سرپرائز۔ ماں جی سرپرائز نہیں کہنا تھا، ماں جی کہندے سرپرائزر دے دتا۔ تے لو جی، سرپرائزر دی خوشی وچ ساڈی کنک کنک ساری کنجی گئی ماشاءاللہ، بھرولے بھرولے اپنے بھر کے تے لینی دینی ساری ہو گئی۔ ہاں جی۔ ساریاں نوں لے دے دتی۔ میں کہیا دھپ لگی تے توں آؤنا ہے تے اوہنے چر نوں انج فیر بتی وی چلی گئی، ہن بتی وی آ گئی آ تے آیا تے ویلا اسی ورگی وا۔ نہیں، مینوں پتا کی لگدا پیا؟ مینوں لگدا تسیں مینوں سدن دے بہانے کیتا۔ اونج تہانوں پتا سی میں آؤنا رات نوں یا میں شام نوں آؤنا، ٹھیک ہے۔ میں سکون نال سوں کے اٹھ کے شام نوں آؤنا سی۔ تے ماں جی نے کہیا دانے دونے پاؤنے نیں تے سویرے ٹائم نال آئیں، تے میں فیر 9:30 وجے اٹھیا، چھیتی چھیتی ناشتہ نوشتہ کر کے بھجیا۔ میں گھرے آیا تے آؤندے نوں مینوں جیہڑا نا سرپرائز دے دتا۔ اس واسطے آکھیا سی، میں کہیا وی گرمی بہت آ، صبح صبح دانے پا لاں گے، فیر نہا دھو کے، کھا کھو کے روٹی پانی تے توں وی سوں جائیں۔ میں اک ویڈیو ویکھی سیگی، اوہدے چوں بھائی کہن ڈیا سی، کہندا دانے جیہڑے نا یا تاں صبح صبح پاؤ 5-6 وجے، تے یا شام نوں نا مغرب توں بعد پاؤ تے وچ نم دے پتے پاؤ، فیر کنک خراب نہیں ہوندی، دوائیاں پاؤن دی لوڑ ہی نہیں ہے تہانوں۔ ہاں جی۔ کہندا پہلے وقتاں چ انج پاؤندے سی، مینوں 30 سال ہو گئے میں انج پاؤنا دانا، اج تک میری کنک لگی نہیں۔ لوک پتا کی کردے نیں؟ باہروں آئے، ٹرالے توں لاہے، بورے تے ڈرماں چ ڈھیری۔ تے اوہ گرم کنک اوہ فیر خراب۔ دانے ہوندے آ، اس طرح اوہنوں پیک کر کے ڈھکن بند کر دیندے، اوہ فیر وچ بھکھ جاندے تے اوسے ویلے مہینے بعد اوہناں نوں نا سوسری جیہی لگن لگ جاندی۔ اوہ فیر دوبارہ سیاپا کرنا پیندا سارا، کڈھو، دھپے پاؤ، اڈاؤ۔ ایہدے نال ایہہ فائدہ، 2-4 دن رکھ کے ٹھنڈا کر کے تے صبح دے ٹھنڈے موسم تے بھڑولے بھرو تے کدی کچھ نہیں ہوندا۔ ہر سال اسے طرح بھردے آں۔ تے ویکھیا۔ چلو جی، ٹھیک ہے۔ اگر تہانوں فیر جیہڑا نا ساڈے ماں پتاں دی جیہڑی ویڈیو لگی ہے چنگی، تے ویڈیو تسیں کرنا ہے لائک، شیئر تے کمنٹ کرنا ہے۔ ہاں جی۔ تے باقی ہور کی کرنا ہے؟ جیہڑا چاچیاں، تائیاں، پھپھیاں ساریاں نال شیئر کر دینا۔ ساریاں نے شیئر کرنا ہے۔ ساریاں نوں دل لا کے دل بھیجنا ہے۔ تے باقی انگوٹھا لا دینا۔ باقی وڈی ویڈیو تے جا کے۔ ایہہ وڈی ویڈیو ہی ہے۔ وڈی ویڈیو ہی ہے۔ ہاں۔ ایہدے اُتے انگوٹھا لانا جے، بار بار تہانوں کہن ڈئی آں، ضرور لانا جے۔ انگوٹھا لاؤن دا مطلب ہے چینل نوں ماں جی کہہ رہے سبسکرائب کر دینا، ٹھیک ہے، جنہاں اجے تک سبسکرائب نہیں کیتا۔ ہاں جی۔ باقی جیہڑا نا بیل آئیکن نوں لازمی پریس کرنا۔ ٹھیک ہے، انشاءاللہ ملدے آں فیر اک نویں ویڈیو دے وچ۔ تے ہن آپاں نوں کی دے دئیے؟ اللہ حافظ کر دینا۔ اللہ حافظ۔ کنج کر کے؟ جیویں جیاں نوں کر دینا، انج۔ اوکے جی، اللہ حافظ، بائے بائے، لو you.